کر رہا سا اور نوجوان کہندے نے کہ میں قبرستان بابا جی کول بہ گیا اور کیا بابا جی تسی اتھی رہندے ہو نا؟ کہ ہاں پتر میری عمر گزر گئی ہے قبراں بنانے ہاں میں اتھی رہنا ہے۔ میں کیا بابا جی میں اے نہیں کہندا با مینوں دسو راتی تسی اتھے کی ویکھدے ہو کی عجیب گلاں، تسی قبرستان دی تنہائی وچ رات گزار دے ہو، سانوں تے دنے بھی ڈر لگدا ہے، مینوں کوئی نصیحت کر دے ہو، ایسی نصیحت کرو میں پلے بننا چاہنا۔ تو کہندے نے جدوں میں کیا نہ کوئی نصیحت کر دیو تو بابا جی ان پڑھ سن، کہن لگے پتر میں قرآن بھی صحیح پڑھنا نہیں جاندا، مینوں کوئی حدیث بھی نہیں ہوندی، تو نصیحت دا کیا تے تینوں میں ایک نصیحت کرنا چاہنا ہے۔ شہر دی آبادی وچ رہن والے ہو، تانوں قبرستان دی تنہائی دا کی پتہ ہوئے، رات دے وقت کتنی غضب دی تنہائی ہوندی ہے قبرستان وچ۔ میری ایک نصیحت پتر پلے بن لے، اپنے گھر دی تنہائی وچ رب نو نہ بھولیں، او قبر دی تنہائی چ تینوں نہیں بھولے گا۔ تو گھر دیاں تنہائیاں وچ انہوں اپنے نال رکھیں، او قبر دیاں تنہائیاں وچ اپنیاں رحمتاں تیرے نال رکھے گا۔ تو اسی نصیحت والے پیغام نو سامنے رکھ کے میں نے قرآن، اور جس رب نے تواڈے تے کرم کر کے تانوں نبی او دتا ہے جو نبیاں دا بھی نبی ہے، اس سونے تے بھی ایمان لے کے آؤ، اور جو اس دا کلام ہے جدے اندر کوئی شک نہیں، اس قرآن تے بھی ایمان لے کے آؤ۔ ایک سادہ جیا معنی اے بھی بندا ہے، اللہ فرماندا ہے رب نال بھی اپنا تعلق مضبوط کرو، رسول نال بھی اپنا تعلق مضبوط کرو، اور قرآن نال بھی اپنا تعلق مضبوط کرو۔ آج اسی نا اپنے رب کو لو بھی دور ہو گئے اور اپنے نبی کو لو بھی دور ہو گئے، اور قرآن کو لو تے اسی اتنے دور ہو گئے ہیں، دین کو لو اتنی دوری ہو گئی ہے کہ اس محفل وچ کئی بندے ایسے بیٹھے ہون گے جنہاں نو یاد ہی نہیں ہوئے گا کہ اساں آخری واری قرآن کھولیا کدوں سی۔ اتھے کئیاں نو یاد ہی نہیں ہوئے گا کہ ساڈے گھر قرآن اس وقت کس جگہ تے پیا ہوئے۔ ساڈے لوگ ساڈے مسلمان پڑھائی وچ اتنے اگے چلے گئے، اتنے پڑھ گئے، اتنے تعلیم یافتہ ہو گئے کہ انگریزاں نو پڑھان دے قابل نے، اور جاہل اتنے نے کہ باپ دا جنازہ بھی نہیں پڑھ سکتے۔ کئی بیٹے نے جو جنازے وچ کھڑے ہو کے بھی جنازہ نہیں پڑھ سکتے کیونکہ جنازہ آندہ نہیں۔ تو اسی اپنے رب نال بھی اپنا تعلق کمزور کر بیٹھے، او رب جیڑا خود فرما رہے ہے اے بندے کیوں میرے کولو دور ہو گئے۔ اللہ تعالیٰ فرماندا ہے یا ایھا الانسان ما غرک بربک الکریم، اے انسان کس چیز نے تینوں کریم رب کولو دور کر دیتا۔ ان سال دے اندر کتنے دن نے؟ 365۔ حضور فرماندے نے ہر دن دو جدوں گزر جاندہ ہے اور رات آ جاندی ہے، تو ہر رات نو تہجد دے وقت اللہ آسمان دنیا تے نزول اجلال فرماندہ ہے، اور پھر منادی کرن والا منادی کردہ ہے کوئی توبہ کرن والا او دی توبہ قبول کر لیتی جائے۔ پھر جدوں شب بارات آندی ہے تو مغرب تو لے کے فجر تک آسمان دنیا تے دکانہ کھل جاندیاں نے۔ پھر جدوں رمضان دا چند نظر آندہ ہے تو رمضان دا چند نظر آندہ جائے تو عید دے چند تک دنے بھی دکان کھلی ہے، رات نو بھی دکان کھلی ہے، دوپہر نو بھی کھلی ہے، پورا مہینہ منادی کیتی جا رہی ہے کوئی معافی منگن والا میں معاف کر دیا۔ میرے بھائیوں میں دعوت فکر دینا ہے، ماں باپ ناراض ہو جانتے تینوں جا کے راضی کرنا پوے گا، بھائی ناراض ہو جائے تینوں جا کے راضی کرنا پوے گا، بیوی ناراض ہو جائے تینوں جا کے راضی کرنا پوے گا۔ کائنات وچ کوئی ایسا کریم ہے جو خود آ کے کہندا ہے راضی کر لے، میں راضی ہونے واسطے تیار ہوں۔
ایسا کوئی کریم ہے جو خود آ کے کہہ رہے ہیں بندے میں راضی ہونے واسطے تیار آ، راضی کر لے. وہ تو جنہ دیاں منتاں کردہ ہے وہ راضی نہیں ہوندے. مالک کہندہ ہے بندے میں خود چاہنا ہے تو راضی ہو جاؤ. لیکن اس رب کو لو دور ہو گئے یار. تھوڑا جی اپنے جسم بھی صبر پیدا کرو, تھوڑا جی اپنے وجود بھی صبر پیدا کرو. اگر ایک بندہ وہ دی گڈی پہلے چلی گئی ہے نا تے کوئی تہاڈی شکست نہیں دے وچ. صبر کرو گے نا تے ٹریفک نہیں پھسے گی. صبر کرو گے تے واٹر سپلائی تے لڑائیاں نہیں ہون گیاں. اے لوگ 10 محرم نو پکڑ پکڑ کے پانی پلاندے ہوندے نے تے 11 محرم نو اگلے دا سر کھول دیندے نے تو پہلے کیوں پیتا ہے. ایسا نہیں ہونا چاہیے. اگر 10 محرم نو پانی پلایا تے پھر پورے سال واسطے 10 محرم والا جذبہ رکھ. اگر 12 ربیع الاول نو پکڑ پکڑ کے میلاد دا لنگر کھلایا نا تو پھر پورے سال واسطے یہی جذبہ رکھ. روز تیرے گھر اگر دال بھی پکے نا تو وہ بھی کسی غریب دے گھر بھیج دے تے نیت کر لے میلاد دا لنگر ہے. تیرے گھر ہر روز میلاد دا لنگر کسی غریب بل جانا چاہیے. تو صرف پانی دا ایک کولر بھر کے نا تے اپنے گھر دے اگے نہیں تو مسجد بھی چاہ کے نماز دے وقت رکھ دے. رمضان آن والا ہے نا, افطاری دے وقت ایک کولر اگر شربت بنا دیو نہیں تے سادے پانی دی آ کے مسجد رکھ دیو اور افطاری دی افطاری ہو جائے گی تے میلاد دی سبیل ویسے لگ جائے گی. زیادہ اہتمام دی بھی لوڑ نہیں, بڑا تھوڑا جیا کم کرو گے تو اللہ بہت بڑے اجر عطا فرما دیندہ. میں دعوت فکر دے طور تے ایک بات کردہ ہیں کہ ساڑھے ہاں اگر خیر دی بات ہوندی تو جتنا محفل میلاد وچ اجتماع سی اتنا نماز دے وقت اجتماع کیوں نہیں ہوندا. اگر خیر دی بات ہوندی تو جنہ گھراں دے اندر سیدہ زینب اور سیدہ فاطمہ آپ دے نام دیاں نیازاں پک دیاں نے, انہاں گھراں دیاں عورتاں پھر کردار فاطمہ نو اپنا دیاں کیوں نہیں. اگر خیر دا پیغام ہوندا تو پھر ساڑھے ہاں ڈرامے دے اندر کم کرن والی اداکاراں دے طریقے نو نہ اپنایا جاندہ بلکہ اس عظیم خاتون دے کردار نو اپنایا جاندہ کہ جدے کردار دی چادر تے داغ لگان دی کوشش کیتی جائے تو رب خود اس دی برات وچ 18 آیتاں قرآن دیاں نازل فرما دے. اگر ساڑی محافل دے اندر خیر دا پیغام دتا جاندہ تو آج لوگ ابو بکر دی اولیت تے گفتگو نہ کر دے بلکہ ابو بکر دی صداقت نو اپنا کے بیٹھے ہوں دے. نہ کوئی ناپو تول وچ کمی کردہ, نہ کوئی جھوٹ بولدہ. ہر گھر دے اندر نکلن والا بندہ جدو باہر نکلدہ تو غیر بھی ویکھ کے کہندے عام نہیں جا رہا, مدینے دی منڈی وچ بکن والا غلام جا رہا ہے اور مدینے والے آقا دی شریعت اور حضور دی سنت تے عمل کرنے والا جا رہا. لیکن اج ساڈا کردار نہیں دس رہا کہ اسی مسلمان ہاں. اج ساڈے رویے نہیں دس رہے کہ اسی حضور دے امتی ہاں. اج ساڈا جو نظام ہے, اج جو ساڈے ملک دے انداز نے, اج جو ساڈی ثقافت ہے وہ اس بات دا اظہار نہیں کر رہی کہ اسی کملی والے دے غلام ہاں. کیونکہ اسی جدوں ثقافت دی بات کرتے ہاں, جدوں تہذیب و تمدن دی بات کرتے ہاں تو اساں نے غیراں نو اپنا نمائندہ بنایا ہوا ہے. آپ تھوڑا جیا سفر کر کے اسلام آباد لوک ورثے وچ چلے جاؤ, اتھے جا کے دیکھو اسلامی ملک دے لوک ورثہ دی نمائندگی کون کر رہے ہیں. سانو کی دسیا جا رہا ہے کہ تہاڈا لوگ ورثہ کنا نے تانوں دتا ہے. ساڈے لوگ ورثے دی نمائندگی, ساڈی تہذیب دی نمائندگی گویاں کولو کرائی جا رہی ہے, بانڈاں کولو کرائی جا رہی ہے, میراسیاں کولو کرائی جا رہی ہے. آج جنہاں نو سٹار کیا جا رہا ہے, کدی انہاں واسطے کنجر دا لفظ بولیا جاندا سی تو کنجراں کولو ساڈے ورثے دی, تہذیب دی, ثقافت دی نمائندگی کرائی جا رہی ہے. میں بڑی ذمہ داری نال کہہ رہے ہیں جب تک شریعت دے باغی ساڈی تہذیب دی نمائندگی کرنگے, ثقافت دی نمائندگی کرنگے, ملک کدی بھی نہیں سنور سکدا. ملک ادوں ہی سنورے گا جدوں اسی سمجھ جاواں گے کہ ساڈی ثقافت ایک کنجراں نال وابستہ نہیں, مہر علی شاہ نال وابستہ ہے, عبد القادر جیلانی نال وابستہ ہے, معین الدین چشتی نال وابستہ ہے.